حافظ صاحب کہندے نے میں مدینہ شریف گیا، حاضری ہوئی، خدا دا کرم ہو گیا، نبی کریم دی مہربانی ہو گئی، مدینہ پاک وچ رسول اللہ دے در اقدس تے حاضری تو بعد راتی ستا، اکھ بند ہوئی، قسمت جاگ پئی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم خواب دے اندر تشریف لے آئے، کملی والے دی زیارت ہو گئی، تڑپ سی کہ مدینے جاواں گا، نبی کریم دے دربار تے حاضری دیاں گا، فرمایا اس تو علاوہ کملی والے کسے نال گل نہیں کیتی، مگر دل وچ بات رکھ کے آیا وہاں کہ مدینہ پاک جاواں گا تے حضور دی بارگاہ وچ اپنی اکھاں دا سوال کراں گا۔ ہائے ہائے انی اخلق لکم من الطین کہیت الطیر فانفخ فیہ ویکون طیرا بإذن اللہ وأبرئ الأكمہ والأبرص وَأُحْيِي الْمَوْتَ بِإِذْنِ اللَّهِ۔ قرآن کریم فرقان رشید برہان مجید نے حضرت جناب عیسیٰ علیہ السلام دا تذکرہ فرمایا۔ حضرت عیسیٰ کہنے لوگوں میں مٹی دے پرندے بناونا وا، ہاتھ دی ہتھیلی تیرا کیونا وچ پھوک مارنا وا، اللہ دے اذن نال اصلی پرندے ہوا وچ بن کے اڑ جاندے لوگوں وَأُبْرِئُ الْأَكْمَہ، لیاؤ کوئی انا نابینا تے مادر ذات اللہ ہوئے، ماں دے پیٹ وچوں انا جمعہ ہوئے، اللہ دے نبی کہنے میں انہوں اکھ دے دیاں گا، وَالْأَبْرَصَ پرانا مریض برساں دا سالاں دا جدی بیماری جانی نہ ہوئے، حکیمہ تے ڈاکٹراں تے بورڈ نے جواب دے دیتا ہوئے انہوں گھر لے جاؤ، انتظار کدو موت ہوں دیئے، فرمایا لے آؤ میں ہاتھ پھیر کے انہوں شفا دے دیاں گا، فرمایا نا اکھ دینا وڈی گال نہیں، مریض نو ہاتھ پھیر کے شفا دینا کوئی وڈی گل نہیں، وَأُحْيِي الْمَوْتَ بِإِذْنِ اللَّهِ، کوئی مردہ لیا میں او دے وچ جان پا دوں۔ حضرت عیسیٰ پاک دی اس گفتگو نو، تقریر نو، خطاب نو، بسم اللہ، اللہ دا قرآن بیان کر رہے ہیں کہ اساں اپنے نبی عیسیٰ نو جو اذن دیتا سی نا جنہ چیزاں دا، ساڈا نبی قوم وچ او دا ذکر فرما رہے ہیں۔ عرض کی تھی یا نبی اللہ قرآن پڑھئے، حضرت عیسیٰ اپنی قوم دے لوگاں نو پہ دس دینے، میں انیاں نو اکھاں دینے، میں کسے نال گل نہیں کیتی، نبیاں دے سردارو میں مدینے آیا وہاں، آقا اظہار پیا کرنے انا وہاں اکھاں چاہی دیا نے، نبی کریم نے فرمایا او میری امت حافظ قرآن مدینے آیا میں میرے روزے تے حاضری دیتی یا اللہ تیری قبول کر لیتی ہے، گل رہی اکھاں دی میں دے دیا تے کوئی وڈی گل نہیں، پر جا واپس ہندوستان جدروں آیا میں، اجے پاکستان ہندوستان تقسیم نہیں ہویا، سارا خطہ ہند کہلاندا سی، واپس جا
شرکپور شریف دے اندر میرا امتی رہندے ناؤ دا میاں شیر محمد اکھاں پیا وندا وی تو وی اکھاں لے لے جا تو وی اکھاں لے لے حافظ صاحب کہنے خیر دن گزرے مدینہ پاک قافلے نال واپسی ہوئی اپنا علاقہ قصور وچ پہنچیا سامان سفر رکھیا کچھ لوگاں نال ملاقات ہو گئی مدینے والی خواب ٹر پیا چل دیاں شرکپور شریف آیا دن تھکیا ہاریا آیا شام پہ گئی سی رات دیر میں کسے کل پوچھیا میاں صاحب نو ملنا میں جواب دین والے نے کیا رات دیر ہو گئی ہے ملاقات نہیں ہو سکتی رات گزار لے دن چڑھے گا ملاقات ہو جائے گی شرکپور شریف دی چھوٹی جئی ترے کونیک مسجد میں ادھی اندر کچھ سردیاں دا موسم اپنے اوپر صف لپیٹ کے سو گیا رات گزر جائے گی دن چڑھے گا مدینے والی خواب میاں صاحب نو سنا مانگا حضور رسول اللہ نے بھیجے آوے حافظ صاحب کہنے رات سو گیا سرگی دا ٹیم ہویا میرے کان وچ آواز پئی کسے نے مسجد دا دروازہ کھولے حافظ صاحب کہنے میں نو ان پتہ لگا دروازہ کھولن والا آیا ہے مصلی بچھایا 2 رکعت نماز تہجد دی نیت فرمائی نماز تہجد واسطے مصلی سے قبلہ رخ کھڑا ہو گیا نماز تہجد دی نماز پڑھی ایک تسبیح محبت نال ڈوب کے اپنے نبی تے درود پڑھیا کملی والے رات دی تاریکی ہے مسجد وچ اندھیرا ہے حضرت میاں شیر محمد اپنے آقا دی محبت وچ درود پہ پڑھ دے نے یہ پیار والا درود ہے جدے متعلق نبی کریم نے فرمایا ان کوئی میرے تے درود پڑھے تے فرشتیاں دی ڈیوٹی ہے میرے کول گنبد خضرا وچ لے کے اوندے نے جے کوئی پیار وچ ڈوب کے پڑھے نبی کریم نے فرمایا فرشتیاں دا تعلق مک جاندا ہے میں گنبد خضرا وچ بیٹھ کے برائے راست دا درود آپ سننا رسول اللہ نے فرمایا صرف درود نہیں سندا بلکہ پہچاننا بھی تے کون پیا پڑھدا ہے تے کدا پتر پیا پڑھدا میں انہوں بھی جاننا ہے اودے پیو نے بھی میاں صاحب نے درود پڑھیا ایک باری ذرا لے نال محبت نال تسی بھی پڑھ لو نا مطلب ممکن ہے بات بن جائے اللہم صلی علی سیدنا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم وصلی علیہ وسلم تسلیما کثیرا کثیرا
میاں صاحب نے درود پڑھیا دعا کی تھی اللہ دے حضور ہائے چہرے تے ہاتھ تیرے صف وال ویکھیا تے مٹھی مٹھی زبان نلا لے اولے کیا صف وچ سون والے بیلیا میں تہجد پڑھ چکا ہاں اٹھ مسجد دا دروازہ کھول بار ویکھ پو پھٹی ہے کہ نہیں سویر ہوئی ہے کہ نہیں حافظ صاحب کہنے میں دن دا تھکی آیا مسافر موسم بھی ٹھنڈا نیند بھی کدے پئی کدے نہ پئی اکھی رات گزاری میں آواز تے سنی پاسا بدلیا تے میں کیا کہن والیا میں نابینا وہاں آپ اٹھ کے ویکھ لے اللہ والے بھی بڑے رحم دل ہوندے بڑے رحم میاں صاحب کہندے کر کر زاری راتی روندے نیند اکھاں دی دھوندے فجری آؤ گناہار صدا منے تے ہر تھی نیویں ہوندے میاں صاحب چپ ہو گئے ایک تسبیح اپنے نبی تے اور درودی پڑھی پھر اولی جنی کیا سب سون والے بیلیا اٹھ تک پو پھٹی ہے کہ نہیں سویر ہوئی ہے کہ نہیں نماز فجر دا ٹائم ہویا ہے کہ نہیں حافظ صاحب کہنے نے میں پھر کیا جناب میں اناواں کیا جو ہے آئے میاں صاحب پھر اپنے نبی نل تار ملائی آئے پڑھیا سونے تے درود تیجی واری کیا سب سون والے بیلیا اٹھ حافظ صاحب کہتے ہیں پہلی باری میں ذرا سخت لہجہ استعمال کیتا ہے اناما بار بار میں نے کیوں کہہ دیو آپ اٹھ کے ویکھنا میں نے کوئی نظر نہیں آتا جدو کہن والے نے تیجی واری کیا میری دل دی دنیا وچ انقلاب آ گیا میں کیا بار بار کہن والا کیوں پیا کہندا ادھے کہن وچ بھی کوئی راز ہے اٹھا تے صحیح نہ میں ڈردیاں اٹھیا مسجد دی دیوار قد نال ہاتھ رکھدا ہویا دروازے تک پہنچیا میں جوئی دروازے دے کوارا نو کھولیا قسم پیدا کرن والے دی نالی اکھاں دے پردے بھی کھل گئے تے میں مڑ کے دوڑیا بابے دیا پیروں میں جکے کیا بس بابا یقین ہو گیا وے ہائے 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 کہ ہر مشکل دی کنجی یارو ہاتھ ولیاں دے آئی ولی نگاہ کرے جس ویلے پھر مشکل روے نا کائی ولی نگاہ کرے جس ویلے پھر مشکل روے نا کائی بابا جی دے پیروں میں جدگا عرض کیتی بابا جی معافی چاہنے بار بار کہتے رہی ہو میں اگنور کرتا رہا ہوں اٹھیا نہیں اے تے دسو نا کونو فرمایا سجنا میں اوئی آج دے متعلق مدینے وچ خواب تک آیا الا ان اولیاء اللہ ولا هم يحزنون
اللہ کہتا خبردار جڑے میرے دوست نے میرے سجن نے میرے بیلی نے انہوں کوئی ڈر خوف نہیں اللہ کہتا صرف خوف نہیں بلکہ قیامت والے دن او غمگین بھی نہیں ہون قیامت والے دن غمگین بھی نہیں ہونگے پھر کیوں نہ محبت نہ جمعے دی گھڑی ہے متا قبولیت دی گھڑی ہوئے ایک دی قبول ہو جائے ساریاں دی بگڑی ہوئی بات بن جائے اللہم صلی علی سیدنا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم وصل علیہ